راستے جتنے تو ان قبرستان نظر آندے نہیں ناندے ویکھو کئی سلطان سکندر ستے ہوئے جڑے محفلان دی زینتان مجلسان دی زینتان میلاد دی زینتان ڈیریاں دی زینتان پریں پنچایت دی زینتان میدانہ تے پیڑان دی زینتان کھیڑ دے میدان دی زینتان آج مٹی بول دیئے او نہیں بول دے مٹی بول دیئے میرے جوانوں تے او بھی داوی سالاں دیاں طوفان ہنیریاں قبران دے نشان مٹا دیں دیاں میں بڑیاں بڑیاں قبران وڈے پتھران نال مضبوط پتھران نال بھی بنیوں ہویاں ترٹیوں ہویاں ویکھین کوئی 100 سال بعد ترٹ گئی کوئی 200 سال بعد اے اطاعت دا پیڑے جوانا ہر گھاٹا برداشت تو کرنا ہے رب دی بارگاہ تو دور نہیں جانا وسیلے ایسے اس عظیم بنائیں خالق فرمایا میرے اللہ کے تویک میرا نا چاہ کے تویک من پکار کے تویک دنیا دیاں ساریاں سنگتاں یاریاں نو ویکھ لی آئی ذرا اپنے مالک نو بھی پکار کے ویک ذرا میرے گھر آ کے ویک میرے گھر نو آ سکدا میں اپنے گھر بلا کے ویک ہائے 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 میرے گھر نہیں آ سکدا حج کر کے جو بندہ کام سود دا کردہ ہے نماز پڑھ کے یتیم دا حق ماردہ ہے ایسے سجدیاں دیوں لوڑ نہیں لا الہ الا اللہ ایک کلمے پڑھنے سوکھے انہاں دے اتے پارا دینا بڑا اوکھا کچھ بندیاں تا کلمے یاد ہی صرف اپنا مال ویچن واسطے کیتن باہر نکلو نہ جوانو باہر اجے وطوی انہا علاقیاں تے رب دا کرم ہے جو شہران وچ انتہا ہوئی یہ ظلم دی کھاد نال بنے ہویا دودھ پہ ویچ دینے کھاد نال کھاد دی ملاوٹ نال جوانو اگلے دن ایک جاتے گئے ہیں انہاں کہا جی تو ان کھویا دینا ہے میں کہا رانی دیو کی کرنا نے دے کے جڑی کھوئے دی حالت ہوئی ہے انہاں کہا نہیں جی اسی مال ڈاک کے سارا تے بنایا اچھا میں کہا ڈکیا کیوں نے انہاں کہا جی اسی یہ تیار کر دیاں سارا کھویا تے کسے وڈے شاہرے سپلائی یہ سنو کر دیاں تے میں کہا جی سناو کھوئے دی کی پوزیشن ہے انہاں کہا ڈالڈا بھی ویج پویندہ ہے ہم بچوں مٹھائیاں تم گھر بناؤ خواتین نو آنکھوں بنا کے دین ایک ادھی ویری جے صحیح نہ بھی بنی تو بنے دیاں ٹھیک بن جائے گی ماما جدوں بھی موسم بدل دیاں